بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ وَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم۔ عن عبد اللہ بن سلام رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم یا ایہا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنة بسلام۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ ان گنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔
جا کرو کرسی بابن لے آرہے دو لیں میں دعا گو ہاں خالق کائنات میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میری سمید سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ منورہ دی اندر پہنچے۔ مدینہ منورہ دی اندر حالات کچھ اس طرح دے نے، لڑائیاں جھگڑے دنگے فساد دشمنیاں عروج دے، ایک دوسرے دی جان دے دشمن، عزت دی کوئی پرواہ نہیں، مال جڑا جدی اچھی ہوندہ ہے وہ کھچل جاندہ ہے، کوئی کسی نو اس سے بارے رب دا ڈر خوف دل اندر کوئی نہیں۔ پاک پیغمبر علیہ السلام نے اس معاشرے نو ایک مثالی اور ماڈل اور نمونے دے تحت پیش فرمایا پاک پیغمبر علیہ السلام، اور اس معاشرے نو ترتیب دین واسطے جو سب تو پہلے پاک پیغمبر علیہ السلام نے دعائی دیتی ہے، جو سب تو پہلے گولیاں اور ڈوز پلائی پاک پیغمبر علیہ السلام نے، او حدیث میں احباب دے صاحب نے تلاوت کی تھی۔ یہودیاں دا ایک بہت بڑا عالم ہے جدا نام عبداللہ بن سلام رضی اللہ عنہ جے کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابہ کرام دیوانہ وار آ رہے نے، کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں۔ اے دور کھڑا ویندہ پہ ہے، بڑی محبت صحابہ نو اپنے نبی نال، کیویں لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں، جا کے نزدیک ہو کے قریب ہو کے دیکھنا چاہیے معاملہ کی۔ اے اس جگہ تو چلیا پاک پیغمبر علیہ السلام دے قریب آیا، جدو پاک پیغمبر دے چہرے انور تے نظرہ پئیاں نا تے پاک پیغمبر علیہ السلام دے ہتھاں تے ہاتھ دے کے بیعت کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے۔ قبیلے والیاں کو گیا وہ کہنے لگے عبداللہ جس بندے نے کلمہ پڑھے ہے انہیں کوئی نہ کوئی گال کیتی ہے، اپنا مطالبہ سامنے رکھے ہے، کسی نے معجزہ طلب کیتا ہے، تو انہا پڑھیا لکھیا سے تیرا حق بندہ سی، تو کوئی نہ کوئی اعتراض کرے یا سوال کرے یا دیکھو جواب لیں دو۔ جس وقت گل کیتی حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ فرمان لگے لوگو تو انکی دساں او سونا ایڈا سی، میرے ضمیر نے فیصلہ دیتا ہے بھی ایڈا سونا بندہ کدی جھوٹا نہیں ہو سکتا، میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ او حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ اب آبے میں اٹھا دیتا، او حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سب تو پہلا فرمان جو مدینے دی سرزمین تے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، اس دے راوی کی فرمایا؟ پاک پیغمبر فرمان دینے یا ایوہ الناس، پاک پیغمبر علیہ السلام نے بالعموم سارے لوگانو، مکے والو، مدینے والو، طائف والو، یمن والو، شام والو، خندق والو، تبوک والو، خیبر والو، حنین والو، بدر و احد والے، میرے پاک پیغمبر علیہ السلام نے ہر خاص و عام نو متنبع فرمایا یا ایوہ الناس، اور کائنات دی اندر بسنے والو او لوگو جی سونیا کی حکم ہے، میرے نبی فرمان دینے افشو السلام،
پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سلام نو عام کر دے ہو ایک دوسرے نو سلام کیا کرو میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک مثالی معاشرہ تشکیل دیتا ہے غور کرنا میرا توجہ کرنا پاک پیغمبر نے عمل بڑے چھوٹے چھوٹے جے بیان فرمائے نے انہاں دا رزلٹ بڑا پاک پیغمبر نے بیان کیتا ہے توجہ کرنا میرے نبی فرماندے نے یا ایوہ الناس افشوا السلام فرمایا لوگو سلام نو عام کر دیو اپنا ملے تا بیگانا ملے تا اللہ اکبر السلام علیکم کیا کرو غور کرنا اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہل اللہ رب العزت فرما دینے ہو ایمان والے ہو سنو نہ ذرا اپنے گھران دے اندر یا کسی دوسرے گھر اندر جدو تسی جایا کرو نا فرمایا اجازت طلب کرنی ہے تے فرمایا سلام کہے بغیر داخل نہیں ہونا تسی السلام علیکم کہنا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے غور کریوں سونے توجہ کرینا حضرت عبداللہ بن عمر اس باب دے راوی نے فرمان دینے ان رجلا سأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاسلام خیر ای الاسلام خیر پاک پیغمبر علیہ السلام کو لے ایک صحابی سوال کردے سونیا اللہ اکبر اللہ کلمہ پڑھ کے مسلمان تے سارے ہی ہو رہے ہیں اپنے آپنو مسلمان تے سارے ہی کہہ رہے ہیں سارے کہیں بے نہیں اسی دائرہ اسلام اندر داخل ہو گئے فرمایا ای الاسلام خیر سونے چنگا اسلام کیڑا ہے بھلائی والا اسلام کیڑا ہے میرے پاک پیغمبر فرمان دینے تطعم الطعام وَتَقْرَأُ السَّلَامَ عَلَى مَنْ عَرَفْتَ وَمَن لَّمْ تَعْرِفْ میرے پاک پیغمبر فرمان دینے میرے صحابی سب تو چنگا سلام ایوے پاک پیغمبر فرمان دینے صحیح مانے اندر بھلائی والا اسلام انہیں قبول کیتا ہے جیڑا بھکھیانو کھانا کھلان دے تے جیڑا کسے نو جان دے یا نہیں جان دا انہوں السلام علیکم دی دعا دیندہ فرمایا السلام علیکم دا دعائیہ کلمہ پیش کر دے او بندہ چنگا مسلمان ہے او بندہ بھلائی والا مسلمان ہے ان ابی حریرہ رضی اللہ تعالی عن النبی صلی اللہ علیہ وسلم قال لما خلق اللہ آدم صلی اللہ علیہ وسلم قال اذهب فسلم على اولئک نفر من الملائکۃ جلوس پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے جدوں اللہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا ہے حضرت آدم علیہ السلام نو پیدا کرن تو بعد اللہ فرمان دینے جا آدم فرشتیاں دی جماعت بیٹھی ہے اونا نو جا کے سلام عرض کرنا تے جڑا او جواب دیں گے او تیری اولاد واسطے بہتر ہوئے گا اللہ اکبر اللہ حضرت آدم علیہ السلام ہوں دے
نے فقال السلام علیکم فقال السلام علیکم۔ حضرت آدم علیہ السلام نے آ کے فرشتیاں دی جماعت نو کہا تواڈے تے اللہ دی سلامتی ہوئے۔ فقالو اگو فرشتے کہندے نے السلام علیکہ ورحمت اللہ۔ فرشتیاں نے اگے اللہ دی رحمت دا اضافہ کیتا ہے، لگے آدم تیرے تے بھی اللہ دی سلامتی ہووے تے نال اللہ دی رحمت بھی ہووے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کریوں سونے ویرا توجہ کرینا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو اے سلام دی دعائیا کلمہ پیش کرنا اپنے بھائی دے حق اندر دعا کرنا۔ حضرت آدم علیہ السلام دی سن دے اگو فرشتے جواب پہ دیں دے نے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا ایتھے ہی بس نہیں۔ میرے پاک پیغمبر دے صحابہ حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے بخاری مسلم اندر حدیث موجود ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندے قال امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسبعین۔ پاک پیغمبر علیہ السلام نے سانو 7 چیزاں دا حکم دیتا ہے۔ پاک پیغمبر فرماندے نے 7 چیزاں لازم پکڑ لو۔ میرے پاک پیغمبر فرماندے نے بی عیادت المریض، بیمار نو پوچھن جایا کرو، بیمار پرسی کرن جایا کرو، کنہ کو اجر ہے؟ میرے نبی فرماندے نے جڑا صبح دے وقت کسے بیمار نو پوچھن جاندا ہے فرمایا شام ہوندیاں تک اللہ دے 70,000 نورانی فرشتے اے دے حق اندر رحمت بخشش دیاں دعاواں ہی کر دے رہندے نے۔ ایتھے سانو لگ جائے صحیح کسے دی بیماری دا پتہ بھی او بندہ بیمار ہو گیا ہے، پھڑیا پہ ہی نہ اپنیاں کیتیاں سے اللہ اکبر نام میرے ویرانا، اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بی عیادت المریض، پہلے نمبر تے فرمایا بیماراں نو پوچھن جایا کرو، اور دوسرے نمبر تے فرمایا واتباع الجنائز، تے فرمایا جنازہ بھی پڑھن جایا کرو، ادا بھی بڑا اجر و ثواب احبا جان دینے، اور تیسرے نمبر تے فرمایا وَتَشْمِيتِ الْآتِسِ، اگر کسے نو چھینک آوے او الحمدللہ کہوے تسی جواب اندر یرحمک اللہ ضرور کیا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے وَنَصْرِ الضَّعِیف، پاک پیغمبر فرمان دینے کمزور بندے دی مدد لازمی کریا کرو، اور پاک پیغمبر علیہ السلام فرمان دینے وَأَوْنِ الْمَظْلُومِ، فرمایا مظلوم دی بھی مدد کریا کرو۔ اگے پاک پیغمبر کی فرمان دینے وَإِنشَاءِ السَّلَامِ، جگاتے فرمایا وَإِفْشَاءِ السَّلَامِ، تے فرمایا لوگوں سلام بھی عام کر دیو نا، سلام نو بھی عام کر دیو۔ دوسری روایت اندر میرے نبی فرمان دینے حق المسلمی علی المسلمی ستن، فرمایا کہ مسلمان دے دوجے تے 6 حق نے، پہلا حق ہی بیان کر دیتا ہے اذا لقیتہ فسلم علی، فرمایا جدو مسلمان نو ملے تیو نو کی کہوے السلام علیکم، فرمایا نو سلام دا تحفہ پیش کرے۔ ایتھے دلی ایڈے پتھر ہو گئے نے، ایتھے دل اندر انیاں سختیاں آ گئیاں نے، اسی مسجد اندر آ کے بھی سلام نہیں کہیں دے، ایکو کہہ دے وے اسی او دا جواب دین واسے بھی تیار نہیں ہے۔ میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں مسجد دی اندر کوئی بھی موجود نہ ہوئے سلام کیا کرو، اللہ دے نورانی فرشتے ہوندے نے تو آڑے سلام دا جواب دیں گے۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیفیت بیان فرما دیتی جے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگو کائنات دی اندر بسنے والے انسان فرمایا السلام علیکم دا تحفہ پیش کریا کرو میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے قال جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک بندہ آؤندہ میرے پاک پیغمبر علیہ السلام دے گول اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام نو آکے کہندہ السلام علیکم السلام علیکم پاک پیغمبر نے دا جواب دیتا ثم جالسا بیجاندہ میں نبی فرمان دے فقال النبی صلی اللہ علیہ وسلم عشر پاک پیغمبر فرمان دے نے لوگو اللہ نے اس بندے نو 10 نیکیاں دے دیتیاں نے جنہیں السلام علیکم آکھے ہے ثم جاء آخر پھر ایک اور بندہ آیا فقال السلام علیکم ورحمت اللہ پاک پیغمبر نے داوی جواب دیتا فجالسا فقال عشرون میرے نبی فرما دے نے میرے صحابہ اس بندے نو اللہ نے 20 نیکیاں عطا کر دیتیاں نے ثم جاء آخر پھر ایک تیسرا بندہ بھی آیا فقال السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ انہیں کلمات بولے نے فرد میرے پاک پیغمبر نے دا جواب دیتا فجالا سا بیجاند فقال سلاسون میرے نبی فرمان دے نے لوگو اس بندے نو اللہ نے 3 نیکیاں عطا کر دیتیاں نے اللہ نے 3 نیکیاں دا انو مالک بنا دیتا ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی میری تیری امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دیا نے قالت قال لی رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں جو پاک پیغمبر علیہ السلام دے کول بیٹھی ہوئی ہیں پاک پیغمبر علیہ السلام میں نو مخاطب کر کے فرما دے نے عائشہ حاضا جبرائیل یقرأ علیک السلام یقرأ علیک السلام عائشہ جبرائیل میرے کول بیٹھے تے تینوں سلام عرض کر دے قالت قلت وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ امی عائشہ صدیقہ نے اگوں پورا جواب دیتا ہے جدے نال میرے نبی نے فرمایا بندہ 3 نیکیاں دا مالک بن جاندا ہے حدیث بخاری مسلم اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں اگر کسی دے گھر اندر جاؤ اللہ اکبر لاتے السلام علیکم کہو ایک مرتبہ اللہ اکبر پھر دوسری مرتبہ تیسری مرتبہ میرے محبوب دا صحابی اللہ اکبر پاک پیغمبر علیہ السلام دروازے تے گئے نے میرے نبی فرمان دینے السلام علیکم نال دروازہ کھڑکایا میرے مصطفیٰ نے اس صحابی نال ہی دروازے دے بیٹھے ہولی دینی کہندہ وعلیکم السلام پھر میرے نبی نے آواز دیتی تے دروازہ کھڑکایا السلام علیکم ورحمت اللہ
इन्हें फिर जवाब दिता है ते हौली जवाब दिता है। तीसरी मरतबा फिर मेरे पाक पैगंबर ने जदों आवाज़ दी ना अल्लाहु अकबर सहाबी फिर आस्ता बोलिया मेरे नबी वापस टुर पैंदे ने। जदों इन्हें वेखिया पाक पैगंबर वापस टुर पैने दौड़ के पिछों दी नहीं पाक पैगंबर नूं मिलदा है सोहणिया महबूबा सदके जावां कुर्बान जावां मेरे माँ बाप तुहाडे ते कुर्बान सोहणिया किधर जा रहे हो। फरमाया तेरे घर 3 बारी दस्तक दी ते सलाम अर्द की मगर तू जवाब नहीं दिता। सोने महबूबा तुसी सलाम आखो मैं जवाब न देवां गल बनदी ते नहीं है। सोने महबूबा तुसी एक बारी मेरे हक अंदर सलामती दी दुआ की मैं जवाब दिता है फिर तुसा की मैं फिर जवाब दिता है तीसरी मरतबा फिर मैं जवाब दिता है मगर मैं जवाब आहिस्ता दे रहा सा तुहाडे मुँह चो अल्लाह कोलों अपने लिए दुआवां करवा रहा सा। अल्लाहु अकबर सबक की दिता मेरे पाक पैगंबर इत्थे साडा मुआमला की है किसी दे बूहे ते गए चले हाँ कोई कुंडी नहीं खड़काई है जे बस चल जान दे कोई परवाह नहीं। अल्लाहु अकबर मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमाया। हुन गौर करियो सोने वीरा तवज्जो करी ना मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सही बुखारी दे अंदर मुस्लिम जामे सगीर अंदर भी है अन अबी हुरैरा रज़ियल्लाहु ताला अन्ना रसूलल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम काला युसल्लिमु राकिबु अलल माशी वल माशी अलल काइद वल कलील अलल कसीर सगीर वलल कबीर। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हदीस बयान फरमाई जे पाक पैगंबर फरमाते ने लोगों छोटे नू चाहिए वड्डे नू सलाम आखे। अल्लाहु अकबर ला कुछ लोग थोड़े ने कुछ ज्यादा ने जिहड़े थोड़े ने उन्होंने चाहिए ज्यादा नू सलाम आखो। कुछ लोग बैठे हुए ने कुछ गुजरते पे ने गुजरन वालियां चाहिए बैठन वालियां सलाम आखन। एक बंदा सवारी ते सवार जा रहा है एक पैदल जा रहे हैं जेड़ा सवारी ते जा रहे हैं उन्होंने चाहिए कि बैठ जनाब पैदल जान वाले नू सलाम कहे। अल्लाहु अकबर मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने गौर करियो सोने तवज्जो करी ना। अल्लाहु अकबर अल्लाह मेरे पाक पैगंबर दा सहाबी हजरत अबू उमामा रज़ियल्लाहु ताला बयान फरमाते ने काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्ना औलन नासी बिल्लाहि मन बदाहुम बिस्सलाम। पाक पैगंबर फरमाते ने लोगों अल्लाह दे हाँ चंगा बंदा होए अल्लाह दे हाँ महबूब बंदा होए जेड़ा सलाम विच पहल कर दे जेड़ा सलाम विच पहल कर दे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने लोगों कायनात दे अंदर बसने वाले इंसान अल्लाहु अकबर मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया। गौर करी ना सोने वीरा तवज्जो करी ना पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबाए कराम अल्लाह दी कसम हजरत अब्दुल्ला इब्ने उमर रज़ियल्लाहु ताला अल्लाहु अकबर रात नू अपने नाल गुलाम नू लै लैंदे ने। अल्लाह मदीने दियां गलियां च निकल जाते ने सवाल करते ने हजरत अज केड़ी शै खरीदनी है। अब्दुल्ला इब्ने उमर खामोश ने हजरत अज केड़ी शै फरोख्त करनी खामोश ने अज किनू मिल के आने जवाब नहीं देंदे। अल्लाहु अकबर लैंज जा रहे ने रस्ते दे अंदर जेड़ा मिलदा अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकात अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकात इंज करके जुदा हुंदे ने। कोई पत्थर रस्ते च आउंदा कोई दरख्त या कोई लकड़ी या कोई
اور آدمی درمیان اندر آیا ہے، اگوں ملدے نے تے پھر کہندے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ ابن عمر فرما دینے ہوئے کملیا دنیا بھی دولت کی خریدنی ہے، اسی تے رب دی جنت خریدن واسطے جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ لوگو میرے پاک پیغمبر فرما دینے اگر ایک دوسرے نال محبت پانی چاندے ہو ایک دوجے نو بہتا سلام کیا کرو، اللہ دلاں چے محبتاں پیدا فرما دے گا۔ اللہ اکبر اللہ۔ غور کریوں سونے ویرا توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ صرف سلام دا جواب نام دین دی وجہ تو بھی ناراض ہو جایا کر دے سن۔ اللہ اکبر اللہ۔ پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن سلام مرد کیتا ہے، اے اپنے کمی مشغول سن جواب نہ دے سکے، آکے پاک پیغمبر نو دسیا سونیا میرے سلام دا جواب کوئی نہیں جے دیتا۔ اللہ اکبر اللہ۔ غور کری سونیا توجہ کری نا، میرے پاک پیغمبر نے تربیتاں ایسیاں کی تھیاں نے، میرے نبی بازار اندر چلے جاندے چھوٹے چھوٹے بچے میرے پاک پیغمبر نو ویکھ کے باہر گلیاں اندر نکل آندے، میرے مصطفیٰ انہاں نال سلام مصافحہ کیتا کر دے، السلام علیکم دی تربیت دیتا کر دے، پاک پیغمبر انہاں دے نال بھی مصافحہ کیتا کر دے۔ کیوں؟ میرے نبی فرماندے نے جدو دو مسلمان آپس اندر مل دینے مصافحہ کر دینے انہاں دے ہاتھ بعد اندر جدا ہوں دینے، اللہ انہاں دے گناہ پہلے معاف کر دین دینے، اللہ انہاں دے گناہ پہلے معاف کر دین دینے۔ یار چھوٹا جیا کم میں میرے پاک پیغمبر نے بیان فرمایا ہے، مدینے دی سرزمین تے سب تو پہلا جڑا واز میرے نبی نے کیتا ہے او دا سب تو پہلا جو عمل میرے مصطفیٰ نے دسے ہے معاشرہ صحیح کرنا ہے تے پہلی دعائی میرے مصطفیٰ نے دیتی ہے، فرمایا افشو السلام افشو السلام، لوگو سلام نو عام کر دے وہ، لوگو السلام علیکم دے تحفے پیش کریا کرو، ایک دوسرے تے اللہ دیاں سلامتیاں بھیجیا کرو نا۔ اگے دوسرا کام میرے نبی فرمان دے نے وَاتِّمُ ایک دوسرے نو کھانے کھلایا کرو، ایک دوسرے دیاں دعوتاں بھی پکایا کرو۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ اکبر اللہ کرام دی کی کیفیت ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں، میں محمد نے مدنی زندگی دی اندر کدی مسلسل 3 دن تک گندم دی روٹی پیٹ بھر کے کھا کے نہیں ویکھی، ایویں زندگی میرے پاک پیغمبر نے گزار چھڑی ہے۔ اللہ اکبر میرے مصطفیٰ دے گھر دا کی عالم ہے، امی ایسا پیغام بھیج دیاں نے سونے اللہ نے ڈھیروں مال عطا فرمایا ہے، کئی دن گزر گئے نے چلی اندر آگی کوئی نہیں بلی، آقا جی کچھ کھان واسے گھرے بھی بھیج دے ہو نا۔ میرے پاک پیغمبر فرماتے نے ایسا آجے تا میرے اصحاب صفا دا انتظام نہیں ہو سکیا۔ قربان جاواں میرے پاک پیغمبر تشریف فرمانے ادھر ایک مہمان آئے نو کھانا کھلانا ہے، پاک پیغمبر فرماتے نے سلمان جی سونے فرمایا ذرا قریب آنا، جا اس مہمان نو لے جا میرے گھروں کھانا کھوا کے لے کے آنا۔ حضرت سلمان فرماتے نے میں پاک پیغمبر دے سارے گھر اندر جانا وا، کسے گھر وچوں کھان واسطے کوئی شے نہیں مل سکی۔ اللہ اکبر سلمان فرماتے نے میں سوچے یار مہمان نواں نواں کلمہ پڑھ کے مسلمان ہوئے کہ دل برداشت ہی نہ ہو جائے، میں حضرت علی رضی اللہ تعالیٰ دے دروازے تے لے کے جانا وا۔
حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر فرمان لگی ہیں میں کیا بیٹا فاطمہ رب رسول دا مہمان آیا اس کھانا کھانا ہے سیدہ فاطمہ فرمان دیا نے چاچو گھر تا ساڑے بھی شے کوئی نہیں پر انج کرو نا میری چادر لے جاؤ میرا دوپٹہ تے چھپرا لے جاؤ جا کر کے یغمان نامی یہودی دی دکان تے گروی رکھا ہو دے کولو سیر دو سیر جون لے آؤ میں روٹی بنا کے مہمانوں کھلا دینی ہے حضرت سلمان نے سیدہ فاطمہ دی چادر پکڑی ہوئی ہے اللہ اکبر لاتے جا پہنچے اس یہودی دی دکان دے یہودی کہنے لگا سلمان کی دی چادر لے کر کے آئے حضرت سلمان فرمان لگی ہو یغمان اس چادر تو حوران دا تقدس قربان کیتا جا سکتا ہے جنت دیاں عورتان دی سردار ساڑے نبی دی بیٹی فاطمہ تو زہرا دی چادر ہے آج رب رسول دا مہمان آیا اس کھانا کھانا ہے فاطمہ دے گھر اندر آج کھلان واسطے کچھ نہیں آؤ دی چادر تے دوپٹہ رکھ لے سانو کوئی جون دے دے دانے دے دے شامی اسی تیرے دانے جو واپس کر کے اپنی چادر لے جاؤں گے اللہ اکبر اللہ یغمان کہنے لگا سلمان اے دوپٹہ بھی لے جا جتنے غلے دی لوڑی لے جا اپنے نبی نو میرا پیغام دے دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ تو راتو انجیل دیاں بارتاں دس دیاں نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ تربیت میرے مصطفیٰ دیاں فرمایا وَتُطْعِمُ الطَّعَامَ دے فرمایا وَتُطْعِمُ الطَّعَامَ وہ لوگوں کھانے کھلایا کرو وہ لوگوں دعوتاں پکایا کرو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیویں جذبہ دلایا کیویں پاک پیغمبر علیہ السلام نے انہاں لوگاں دیاں تربیتاں کیتیاں نے اپنے گھر اندر کھان واسطے کچھ بھی نہیں ہے پھر بھی دل اتنا امیر ہے کہ سارا کچھ لٹان نو دل پیا کر دے پاک پیغمبر علیہ السلام دا ایک اور مہمان آیا اس کھانا کھانا ہے اللہ اکبر میرے محبوب دا صحابی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی بازو پکڑے تے اپنے گھر اندر لے جاندے نے اللہ اکبر لاتے جدو گھر اندر چلے گئے نا ادوں جا کے بیوی نو پوچھے اللہ والیے کوئی کھانا ہے وے کوئی گھر اندر کھان لیا ہے وے انہیں پوچھا خیر ہے پاک پیغمبر دا مہمان آیا ہے اللہ اکبر اللہ کہنے لگی کرما لے ہو کھانا اینا کوئی ہے آپاں کھا لیے تے بچیاں واسے نہیں بچے کھا لیں دے اپنے واسے نہیں کہنے لگا چل آپاں دے گزارا کر لانگے بچیاں نو پکھا سوا دے تے کھانا مہمان اگے لے آکے رکھ دے اللہ اکبر تے جدو کھانا لے آکے اگے رکھے نا جیڑا چراغ بلدا پہ انو بجھا دیں اندھیرے دے اندر مہمان کھانا کھائی جائے گا اللہ اکبر اللہ غور کرنا میرے ویر توجہ کرنا اللہ بیوی نے کھانا لے آکے سامنے رکھ دیتا ہے تے عرب دا دستور ہویا کردا سی جنی دیر تک میزبان نال نہیں سی بیندا مہمان کھانا نہیں سی کھایا کردا اللہ اکبر میرے نبی دا یار نال بہ جاندا ہے اللہ اکبر اللہ اندھیرے دے اندر اس مہمان دے ہاتھ دے نال اپنا ہاتھ ٹچ کر رہے ہیں محسوس ہوئے کہ بھی برکیاں توڑ رہے ہیں نوالے توڑ کے کھا رہے ہیں آپ کول منہ ہلائی جا رہے ہیں مہمان کھانا کھائی جا رہے ہیں اللہ اکبر رات گزری نا صبح میرے پاک پیغمبر دی عدالت اندر پہنچے اللہ اکبر میرے پاک پیغمبر فرمان لگے آن والے عرب کیسا عمل کیتا ہی اللہ نو ایڈا پسند
پسند آیا ہے اللہ نے قرآن بنا کے میں محمد تے نازل کر دیتا ہے سونیا کیویں فرمایا اللہ دا قرآن کہندا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ بھی مہمان نواز سے کھانا کھلان والے پاک پیغمبر نے سماما نو 3 دن اپنے گھروں کھوایا ہے تے 7 روٹیاں ایک ٹائم دیاں کھوائیاں نے 21 روٹیاں ایک دن تے 21 دوسرے دن تے 21 تیسرے دن کھوائیاں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پر تے ساڈی مسیتے کو مہمان آ جائے اکھ بچا کے نکل جائیدا ہے اللہ اکبر اللہ غور کر میرے ویر توجہ کرنا پاک پیغمبر فرماندے نے مہمان اللہ دی رحمت ہویا کر دے اللہ اکبر اللہ تے رحمتاں مقدرہ والیاں دے حصے اندر ہی آیا کر دیا نے غور کرنا میرے ویر توجہ کرنا میرے پاک پیغمبر دیاں تربیتاں ویکھنا ادھر حضرت علی دا گھرانا روٹی پک کے میرے علی دے سامنے آئی ہے مسکین آیا اینوں دے دیو یتیم آیا دوسری اونوں دے دیو ایک قیدوں رہا ہو کے آیا تے تیسری اینوں دے دیو پاک پیغمبر دا صحابی کہندے اج پانی پی کے گزارا کر لینے میرے پاک پیغمبر دی عدالت اندر آئے فرمایا علی اللہ نے تہاڈا عمل اتنا سونا لگے اللہ نے قرآن نازل کر دیتا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً ولا شکورا اللہ اکبر اللہ انہاں لوگانوں اتنا جذبہ کہ عرشاں والے رب نے انہاں دی عظمت اندر قرآن نازل کر دیتے نے کیوں فرمایا وَاطْعِمُوا الطَّعَامَ ایک دوسرے نو کھانا کھلایا کرو پاک پیغمبر نے معاشرے نو لین تے لے آندا ہے پاک پیغمبر نے پہلی ڈوز تے پہلی دعائی دیتی ہے اللہ اکبر دی دوسری خوراک پاک پیغمبر نے اے دیتی ہے پہلی خوراک دیتی فرمایا لوگو ایک دوجے نو سلام آکھیا کرو دوسری خوراک میرے نبی نے دیتی ہے فرمایا ایک دوجے نو کھانا بھی کھلایا کرو حالانکہ لٹے پٹے مکے چو اپنا مالو متا چھڑ کے مدینے اندر آئے سن پر جذبے پھر بھی جوان سن اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا تیسرے نمبر تے میرے پاک پیغمبر کی فرماندے نے واصل الارحام واصل الارحام معاشرے دی اصلاح واسطے گل بڑی ضروری ہے اللہ اکبر فرمایا لوگو صلہ رحمی کریا کرو رشتہ داریاں جوڑیا کرو اوے لڑیاں نو جوڑیا کرو رسیاں نو منایا کرو اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے فرمایا واتقوا اللہ اوے لوگو اللہ کو لو ڈر جاؤ تے جڑا اللہ کو لو ڈرن والا ہوندا ہے فرمایا وَأَصْلِحُوا ذَاتَ بَيْنِكُمْ فرمایا آپس دی اندر اصولو رکھ دے آپس دی اندر لوگاں دی اصلاح کرن والے ہوندے نے دے فرمایا انما المؤمنون اخوة فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ اللہ فرماندے نے مومن آپس اندر بھائی بھائی ہوندے نے تے جڑے بھائی نے وہ بھائیاں دے درمیان سلو کروان والے ہوندے نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کری سونیا توجہ کرنا میرے نبی دی صحابیہ بیان فرما دیا نے ان ام کلثوم بنت عقبہ بن ابی معیط رضی اللہ تعالی قالت سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لیس
الکذاب الذی یصلح بین الناس۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات اندر بسنے والے انسان فرمایا جیڑا کسے لڑے نو سلو کران واسطے اگر جھوٹ بھی بول دے وے، میرے نبی فرماندے نو جھوٹا نہ کھیا کرو۔ کیوں؟ میرے نبی فرماندے نے اللہ نو اس جھوٹ بولن دا بھی ثواب عطا فرمائے گا۔ مثال دے طور تے دو بھائی آپس اندر ناراض نے، ایک بندہ گیا دے کول یار تیرا بھائی بڑا ہی پریشان ہے، یار ویکھے نا میرا سکا پرا میرے نال بولدا نہیں ہے، حالانکہ دے انہیں تاثرات سنے بڑے خطرناک تاثرات نے، اینے اٹھیا تے دے کول آ گیا ہے یار تیرا ویر بڑا پریشان ہے، او تے تینوں ملنوں دا بڑا دل کردا ہے، یار تو ہی بڑا سختی تے اتریا ہویا ڈر جا اللہ کول۔ دوواں دے سامنے اس انداز نال گفتگو کر کے انہاں نوں ملا دینا ہے، حالانکہ ظاہر تے او دے اگے بھی نے جھوٹ بولے ہے تے دے اگے بھی جھوٹ بولے ہے، مگر پاک پیغمبر فرماندے نے اینوں اسی جھوٹا نہیں کہاں گے بلکہ اللہ اینوں ادا اجر و ثواب عطا فرمائے گا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسان من احب ان یبسط لہ فی رزقہ و ان ینسى لہ فی اثرہ فلیصل رحمہ۔ فرمایا تہاڈے وچوں جیڑا بندہ چاہندا ہے، پاک پیغمبر فرماندے نے لوگوں صلہ رحمی کریا کرو، رشتہ داریاں ملایا کرو، لڑے اندر سلو کروایا کرو، معاملہ اور نہ بگاڑیا کرو، کی ملے گا؟ میرے نبی فرماندے نے اللہ اس بندے دی عمر بھی لمبی کر دیندے نے، اللہ دے رزق اندر برکتاں بھی پا دیندے نے، اللہ دے رزق اندر برکتاں بھی پا دیندے نے۔ اللہ اکبر، غور کری سونیا، توجہ کری نا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود بھی رشتہ داری دا لحاظ کرنے والے، میرے پاک پیغمبر علیہ السلام بھی رشتہ داریاں با خیال کرنے والے۔ آج معاملات اتھوں تک بگڑ گئے نے، ویر نال ناراض ہویا بیٹھے، باپ بیٹے نال ناراض ہویا بیٹھے۔ اللہ اکبر، اللہ دی قسم میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے داد کے باویں کافر سن، انہاں نے میرے نبی نو بڑا ہی تنگ کیتا ہے، پاک پیغمبر نو بڑا ہی پریشان کیتا ہے، میرے محبوب نہ ظلماں دی انتہا کر دیتی ہے، مگر اللہ دی قسم پاک پیغمبر علیہ السلام نے پھر بھی رشتہ داری دا خیال کیتا ہے، پھر بھی خون دا لحاظ کیتا ہے۔ اللہ اکبر، جدو سمامہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے تے مکے اندر گیا ہے نا عمرہ کرنے واسطے، تے مکے والے سارے سامنے آئے نے، اللہ اکبر پہ آکے کہنے لگے چودھری جان بچ گئی ہے چھڑ دے کلمہ۔ اللہ اکبر اپنی جان بچان واسے کلمہ پڑھیا صحیح۔ حضرت سمامہ فرماندے نے اوے کھا کے قسم کہندا اے تے بہتان جے میں جان دے خوف نہیں، اوے آندہ ایمان جے پاکے خلاصی جدوں ہویا روان جے حب رسول سمدی پکڑ کھلار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی کافراں ہور کوئی تان بنایا سی لڑ بڑ سمامایوں تھوں نجد نو آیا سی آن سوداگرانو حکم سنایا سی کنک نہ بھیجو وال مکے دیار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی۔
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حکم نامہ جاری کر دیتا ہے، اوے پہ گیا کال مکے کنک نہیں آمدی، بھوک ستایا خلقت روندی کر لام دی، پیش نہ جاوے خلقت نعرے لگام دی، ملے نہ روٹی خلقت اے آہی پئی مار دی، جھوک حبیب والی سینے نو ٹھار دی۔ اللہ اکبر، سارے سردار بیٹھے نے صلاح کر دینے مکے چلو مدینے چلیے۔ اللہ اکبر، ایک کول سیانا بیٹھا دی کہنے لگا شریک دے بوئے تے نہ جایا جے، جی انہیں واپس موڑ دیتا تے پلے کی رہے گا۔ اللہ اکبر کہنے لگے چودھری اللہ اکبر پھر ہون اپنے بچے بھی تا بھوکے نہیں نہ مارے جان دے۔ اللہ اکبر پھر کی کریے؟ کہندہ ہے کہ چٹھی لکھو نا، ایک خط لکھو، جے چٹھی تے کنک مل گئی سات بسم اللہ ورنہ عزت بچ رہ گی نا، اور جے منی گئی چٹھی تھا پھر کنک اسا پا لئی، جے ملیا جواب سانو اور عزت بچا لئی، سارے کفاراں اے ہو سلا پکا لئی، اور ٹوریا قاصد وال عالی سرکار دی، جھوک حبیب والی، اور پہنچے قاصد حضرت چٹھی پڑھام دے، ہاشمی مکی رو رو عرضاں سنام دے، مکے وچ کال سارے لوکی کرلام دے، روک لئی کنک مرضی نجدی سردار دی، جھوک حبیب والی۔ قربان جاواں جے میرے نبی او جے ہندے تے کہندے سماما دل خوش کرتا یار، کڈ رڑیاں بے انہاں دیاں، اج انہاں نوں کرا دے یاد انہاں دیاں دادیاں نہ نہیں۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے کوئی یو جی گل نہیں کیتی، میرے نبی نو کی کہندے نے، اے داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے، اے سخت تکلیفاں بڑھیاں اے بالاں نے پائیاں نے، پھپھیاں تے بہناں تیریاں اے چاچیاں تائیاں نے، رومن تمامی بھوک وال وال کے مار دی، جھوک حبیب والی۔ ان غور کرے آجے میں دسنا کی چانا ماں، اے رو رو کے چٹھی سنی اے راہبر جہان دے، اے مکی کفاراں تے ترس کمام دے، فوراً سماما والے خط لکھام دے، بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی، جھوک حبیب والی۔ پاک پیغمبر علیہ السلام خط پہ لکھ دینے کی کہندے نے، اے بعد سلام سنی دوستا میرے میں سنے آئے اناج مکے جامن تھی گھیریا، چٹھی اساڑی سن کے لامی نہ دے ریا، بھیج دیو غلہ طرف مکے دیار دی، جھوک حبیب والی۔ غور کری نہ جڑی میں گل سمجھانی چاہ رہا، میرے نبی فرمان دے سماما اوے حرم دے مجاور پاس اوے کعبے دے ڈیرے نے، یارا بھامے نے کافر پر داد کے میرے
نے سماما جو بھی ہے آخر تے میرا خون ہے، سماما جو بھی ہے آخر تے میرا رشتہ دار نے، سماما جو بھی نے آخر تے میری برادری ہے، آخر تے میرا رشتہ داری دا معاملہ ہے۔ یہ گل میرے نبی فرماندے نے واصل الارحام، تیجی خوراک میرے نبی نے معاشرہ صحیح کرنے واسطے دیتی ہے۔ پہلی خوراک میرے نبی فرماندے سلام نو عام کرو نا، دوسری میرے پاک پیغمبر نے فرمایا لوگو کائنات اندر بسنے والوں ایک دوجے نو کھانا کھلایا کرو، تیسری خوراک میرے نبی نے دیتی فرمایا صلہ رحمیاں کریا کرو، رشتہ داری دا خیال کرو، لڑے اندر سلو کروایا کرو۔ پاک پیغمبر علیہ السلام نے چوتھی خوراک جڑی دیتی غور کرنا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سلو سلو باللیل والناس نیام، فرمایا جدو لوگ سو جان تسی اٹھ کے نماز پڑھیا کرو، تسی عرشاں والے رب اگے رویا کرو، تسی عرشاں والے رب نو منایا کرو، اللہ اکبر عرشاں والے رب اگے گڑگڑایا کرو۔ اے واہ واہ لذتی رات کھلونے دی، اے ہاتھ بن کے قیدی ہونے دی، اے سونے اللہ اگے رونے دی، او دا رو رو عرش ہلا دے تو، او سائیں وحدت ناد وجا دے تو، او دل قدسیاں دے تڑپا دے تو۔ اللہ اکبر جیڑی آنکھ جگراتے اے کٹ دی نہیں، او جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، او وچ سجدے اتھرو او سٹ دی نہیں، او تتا سربل اس چ لنگھا دے تو، او سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ قربان جاواں میرے پاک پیغمبر فرماندے نے سلو باللیل والناس نیام، اور جدو لوگ ستے ہوں تسی نمازاں پڑھیا کرو۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام اللہ بھی قسم میرے محبوب کائنات مصلی پہ کھڑیا ہوندے، امی عائشہ فرماندیاں نے پاک پیغمبر دے پیران دے اندر ورم آ جایا کردہ، کٹن راتاں مصلی تے کھلوتے ہیں پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے۔ میرے نبی رات نو مصلی پہ کھڑے ہون، عرشاں والا رب قرآن نادل کرے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ او میرے سونیا محبوبہ ساری رات دے قیام نہ کرے، اگر کدھی رات دا کچھ حصہ قیام کر لے، اگر تے کچھ حصہ آرام بھی کر لے، اگر میرے پاک پیغمبر سر سجدی اندر رکھیا ہوندا رب امتی رب امتی، میرے پاک پیغمبر اپنی امت نو یاد کر کے روندے رہندے نے۔ اور میرے ابیرا پچھلی رات دا وقت بڑا سہانا وقت ہوندا ہی، میرے پاک پیغمبر فرماندے نے آسمان دا رب آسمان دنیا تے آ جاندے، آگے فرماندے نے حل من مستغفرین حل من مستشفین حل من مسترزقین، اے آ جاؤ کو بیمار میرے کو لو منگ لو میں تہانو شفاواں دے دیواں۔ اور میرے ابیرا تینو ڈاکٹراں جواب دے دیتا ہے، تینو حکیمہ طبیبہ میں جواب دے دیتا ہے، اللہ دی قسمیں نہ ولو جواب ہوئے عرشاں والے رب دی رحمت والو جواب کوئی نہیں۔ آج آپ پچھلی رات دا وقت ہوئے قیدی بن کے مصلی تے او دے سامنے تو کھڑیا ہو جا، اپنی آنکھ وچوں مکہ
पक्षी दे सिर जिन्ना पानी तू बहा दे। अल्लाह फरमांदे ने जड़ी जहन्नम दी अग समुंदरां दा पानी रोड़ दिओ नहीं ठर सकदी, इस कतरे नालों अग ठंडी कर देंगा। कदी ओदे बूहे ते आते सही ना ते आवाज़ां दे के कहंदा ओए आजा मंग ले जो कुछ चाहना है, ओए तेरा रब हाँ क्यों शर्माना है, ओए बूहे गैरां दे क्यों जाना है। कहो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह फरमांदे ने खाली हाथियां में झोली भर देवा, ओए तैनू माल औलाद ते ज़र देवा, ओए तेरी हर मुश्किल हल कर देवा। कहो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह फरमांदे ने मैनू मिलन नू लगदा कराया नहीं, ओए मैं कोई दूर महल बनाया नहीं, ओए चौकीदार भी कोई बिठाया नहीं। कहो ला इलाहा इल्लल्लाह। मेरे नबी फरमांदे ने वासिलुल अरहाम, चार खुराकां मेरे नबी ने दित्तियां, बीमार मुआशरा तंदुरुस्त कर दिता। पहली खुराक मेरे नबी ने दी, फरमाया सारिਆਂ ਨੂੰ अस्सलामु अलैकुम किया करो, जानते हो या नहीं जानते अस्सलामु अलैकुम दे तोहफे पेश करो। दूसरी खुराक मेरे नबी ने दी, एक दूजे दियां दावतां पकाओ, खाने खिलाओ, एक दूसरे नू मुहब्बत बढ़ेगी, प्यार बढ़ेगा। तीसरी खुराक मेरे नबी ने दी है, मुआशरे विच रहिंदियां इख्तलाफ बन जाते हैं, इख्तलाफ नू हवा नहीं देनी बल्कि उन्होंने दबा के मुआमले नू दुरुस्त कर लेना है। और चौथे नंबर ते मेरे नबी फरमाते ने हर बंदा इंसान ते खता दा पुतला गलती हो जाती है, अरशा वाले रब को रात दी अंधेरे अंदर रो के माफी तुसी मंग ले आ जे, अरशा वाले रब नू मना तुसी ले आ जे। चार खुराकां मेरे पाक पैगंबर ने दित्तियां ने, रिजल्ट की निकलिया मेरे नबी फरमाते ने तदखुलुल जन्नता बिसलाम, रब दुनिया भी जन्नत बना देगा ते क़यामत वाले दिन ते जन्नत वटते पई है। ओ ते किते गई नहीं ना, पाक पैगंबर दी जुबान चो निकली गल गलत नहीं हो सकती, जमीन और आसमान दा निजाम तबाह बर्बाद हो सकता है। फरमाया चार काम तुसी कर लो। अल्लाहु अकबर। अल्लाह मेरे महबूब ने फरमाया तदखुलुल जन्नत बिसलाम, अल्लाह सलामती नाल तुहानू जन्नत दा मेहमान बना देगा। अल्लाहु अकबर। पर बड़े औखे ने, बड़े औखे ने काम, हालांकि देखने वास्ते कुछ भी नहीं, कोई खर्चा नहीं है देते ऊपर। अल्लाहु अकबर। मगर दिलों साफ हो ये ता है ना, दिल दे विचों कोड निकले ते ता है ना। अल्लाहु अकबर। हसद बुगज दियां टैंकियां खाली करिए ते ता ही है ना। अल्लाहु अकबर। मेरे वीरों इन्हां टैंकियां नाल कुछ नहीं जे बनना, सवाए कबर अंदर अग बलन दे, और कुछ नहीं मिलेगा। आइए अपने आप को साफ कर जाइए, इत्थे अरशां वाले रब की अदालत अंदर सुरखरू हो जाइए। अल्लाहु अकबर। वरना कल रब की अदालत के अंदर जिंदी कंड मगर तू उन्होंने गाल भी कढ़ीए नजायज, वो भी तेरे गिरेबान नू जरूर हथ पाएगा। फिर उत्थे रब की अदालत फैसले करेगी। अल्लाहु अकबर। उत्थे गवाहियां नहीं चलनियां, उत्थे मेरी तेरी जुबान बंद हो जाएगी, उत्थे हत्थां दी उंगलियां बोलणगियां, पैर बोलणगे, जिस्म दा एक एक अज़ा बोलेगा, जमीन दे टुकड़े गवाहियां दे रहे होणगे। फिर उत्थे इंसान शर्मिंदगी दी अंदर खाल के कायनात दी अदालत दी अंदर पेश होएगा तो केड़ा मुंह लेके जाएगा। उस वक्त दे आउण तो पहले पहले आइए अपने आप को दुरुस्त कीजिए, इस मुआशरे में दुरुस्तगी ते लै सही लैम ते लैके आइए। अल्लाह फरमांदे ने इन्नल्लाह ला युगय्यिरु मा बिकौमिन हत्ता युगय्यिरु मा बि अनफुसिहिम। आ जिहड़ी अफरा तफरी मची हुई है ना, अपने आप को लैम ते लैके आओ। अल्लाह फरमांदे ने सारा कुछ ही सैट कर देंगा। अल्लाह को दुआ है अल्लाह अमल दी तौफीक अता फरमा दे। वमा तौफीकी इल्ला बिल्लाह।